ویکھ تاریخ نے ایسے روشن ضمیر دنیا تے ہو گئی علامہ ظہیر ویکھ تاریخ نے ایسے روشن ضمیر دنیا تے ہو گئی علامہ ظہیر ہر پاسے ہو گئی علامہ ظہیر شہدائے اہل حدیث نو سلام جاگدا اساں دنیا نو دینا اے پیغام رب دا اساں دنیا نو دینا اے پیغام رب دا کہ توحید دے نال ملدی جو شان توحید دے نال ملدی جو شان کدرے نہیں ہو رہے اس دی نظیر دنیا تے ہو گئی علامہ ظہیر ویکھ تاریخ نے ایسے روشن ضمیر ہر پاسے ہو گئی علامہ ظہیر چمیا صدام سے علامہ احسان کو چمیا صدام سے علامہ احسان کو سنیا جو عربی چے شیر دے بیان کو خطیب ملت دا گج وج کے خطیب ملت دا گج وج کے ہوندا جو خطاب کڈی قادیانیاں نک دی لکیر کڈی قادیانیاں نک دی لکیر ہر پاسے ہو گئے علامہ ظہیر ویکھ تاریخ نے ایسے روشن ضمیر دنیا تے ہو گئی علامہ ظہیر کر گئے نے ستیانو بیدار او کر گئے نے ستیانو بیدار او سچے مسلک دی پا گئے نے للکار اور جب تک سورج چاند رہے گا علامہ شہید کے روحانی فرزندوں مزہ نہیں آیا جو علامہ ظہیر کا روحانی بیٹا ہے ہاتھ بلند کر کے جب تک سورج چاند رہے گا جب تک سورج چاند رہے گا جنت البقیع کا مہمان جنت البقیع کا مہمان سچے مسلک دی پا گئے نے للکار او کر گئے نے ستیانو بیدار او سچے مسلک دی پا گئے نے للکار او کلام الہی دی وکری تاثیر دولت بڑی دا رکاوٹ زنجیر یزدانی شہید سونے رب دا فقیر دنیا تے ہو گئی علامہ ظہیر بلال تبسم صاحب انتہائی توجہ طلب میں جو جملہ پیش کرنے والا جتوں تک سورج تے چاند رہے گا نعرے وجد علامہ تیرا نام رہے گا جتوں تک سورج تے چاند رہے گا نعرے وجد علامہ تیرا نام رہے گا نصیبے دی بات ویکھی سارے جگ نے نصیبے دی بات ویکھی سارے جگ نے جنت البقیع وچ مل گئی جاگیر جنت البقیع والے مل گئی جاگیر ویکھ تاریخ نے ایسے روشن ضمیر ویکھ تاریخ نے ایسے روشن ضمیر دنیا تے ہو گئی آ گئی دنیا تے ہو گئی علامہ ظہیر دنیا تے ہو گئی علامہ ظہیر چھتیاں تے بعد کوئی علامہ جمدا حق بات کہن تو نہیں سی سانگدا چھتیاں تے بعد کوئی علامہ جمدا حق بات کہن تو نہیں سی سانگدا علامہ ابتسام جے نشانیوں شدی قیم الہی معتصم الہی ظہیر علامہ ابتسام جے نشانی اس دی جو باطل دے اگے حق دی سی تصویر قائد عالم اسلام علامہ ابتسام علیہ ظہیر قائد عالم اسلام علامہ احسان علیہ ظہیر علامہ حافظ ابتسام علیہ ظہیر ہوئے گا خطاب ہن خطیب لا جواب دا مولانا منظور شیر ہے پنجاب
خوش اخلاقی نہ کرتا تقریراں سٹیج تے من لئی توحید سچے مسلک نو ویکھ کے من لئی توحید سچے مسلک نو ویکھ کے ملیا اس والدین دے عذاب دا ملیا اس والدین دے عذاب دا مولا منظور شیر ہے پنجاب دا ہوے گا خطاب ہونا خطیب لا جواب دا مولانا منظور شیر ہے پنجاب دا یاراں دا یار سونا ساڈا منظور ہے یاراں دا یار سونا ساڈا منظور ہے عرب و عجم وچ بڑا مشہور ہے عرب و عجم وچ بڑا مشہور ہے خطیباں دے وچوں سونا پھل ہے گلاب دا خطیباں دے وچوں سونا پھل ہے گلاب دا مولا منظور شیر ہے پنجاب دا مولا منظور ابھی آپ کی آواز نہیں آئی شیر پنجاب شیر پنجاب شیر پنجاب شیر پنجاب کم اللہ دی توحید والا نہیں رکنا آکے شیر پنجاب حق نہیں چھٹنا کم اللہ دی توحید والا نہیں رکنا آکے شیر پنجاب حق نہیں چھٹنا اسلام زندہ باد والا نعرہ لاندے رواں گے کافراں تے ظالماں تے روب پاؤندے رواں گے جیڑے دشمن دین رب آپ پوچھنا جیڑے دشمن دین رب آپ پوچھنا آکھے شیر پنجاب حق نہیں چھٹنا کم اللہ دی توحید والا نہیں رکنا کم سونے سچے دین والا نہیں رکنا آکھے شیر پنجاب حق نہیں چھٹنا. السلام علیکم.